ماشاءاللہ بڑے ہی پیارے انداز میں حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھ رہے تھے محترم جناب شاعر اسلام، شاعر توحید و سنت انس معاذ صاحب۔ اب خطاب کے لیے تشریف لاتے ہیں ان کے بڑے بھائی، محبوب عوام، فاضل نوجوان، واعظ خوش الحان، خطیب اسلام، بہت ہی پرسوز اور بہت ہی پیاری آواز، محترم جناب قاری معاذ صاحب۔ میں ان سے ملتمس ہوں وہ مائک پر تشریف لائیں اور خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ میں پوچھیا عید دے چن کولوں میں پوچھیا عید
دے چن کولوں او کسے تینوں وی عید کرائیے کسے پوچھیا عید دے چن کولوں او کسے تینوں وی عید کرائیے اس آکھیا میری زندگی دی ایک رات ایہو جئی آئیے میرا جملہ پورا ہوئے جنہوں سمجھ آ جائے گل ذہن دے اندر وڑ جائے دل دے اندر بیٹھ جائے جندہ ذہن اے من دے کہ ساڈا نبی ہی او اکلا نبی ہے جیڑا 1,24,000 انبیاء دا امام بنے ہیں جنہوں دی شان دا جملہ سمجھ اندر آوے میں نو خوش نہیں کرنا میں جناب مہمانہ نو خوش نہیں کرنا حاج اقبال صاحب بیٹھے نے انہاں نو خوش نہیں کرنا جلسے کران والی انتظامیہ بھائی نعمان صاحب بھائی جوید صاحب انہاں نو خوش نہیں کرنا اے جان کے کہ اسی کملے والے نبی دی شان سنیے سجا ہاتھ لہرا کے ہر بندہ بولے گا گل بڑی وڈی اوئے میں پوچھیا عید دے چن کولوں او کسے تینوں وی عید کرائیے اس آکھیا میری زندگی دی ایک رات ایہو جئی آئیے توجہ کرنا اوے کدے ملک عرب دی دھرتی تے کسے سوہنے انگل بھی کھائیے مقدر آلہ بولے اوے اسے انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائیے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز پائیو میں ذہن ہو رکھدا سی گفتگو دا بیان کرنے دا مگر کھانا کھاندے ہویا مینو پائی نعمان صاحب اور محترم جوید صاحب میرے ذمے جڑا عنوان لگایا او ہے بیٹی دی شان بیٹی دی شان یہ سارے نو پتہ ہے بیٹی دی عظمت کینی ہے اصل گل لے وے کہ تیاں دے حق کینے تیاں دے حقوق کینے انشاءاللہ میں آج چند باتاں تواڈے نال کراں گا ایسیاں باتاں کراں گا اور انشاءاللہ اس نیت دے نال بیٹھو آج دے پروگرام دے اندر اس کانفرنس دے اندر کہ اللہ ایتھو اسی اٹھ کے جائیے مسجد دا گیٹ حالی جتیاں نہ پاندے پہ ہوئیے اتو تو عرشاں تو بے کے آنکھیں شیر نگر آلے ہو جڑے اس جامعہ مسجد دے اندر میریاں تے میرے یار دیاں گلاں سنن آئے سن نا بلکہ میں تینج بھی کماں تے بے جان نہیں اے محفل ایڈی پا کے اللہ دے نورانی فرشتے وچ بیٹھے نے حضرت مولانا سلمان شریف صاحب بیان فرما رہے سن قاری انس ماز صاحب حمد و نعت پڑھ رہے سی اور میرے تو بعد مولانا یاسر صاحب حافظہ اللہ ہارون یاسر صاحب انہاں دا خطاب ہوئے گا اس محفل چ اللہ دے نوری فرشتے بھی بیٹھے نے تواڈے نال اس پروگرام چ تسی اٹھ کے گھرانوں جانا ہے تے فرشتیاں ڈیریاں بند کر کے عرشاں نو چڑھ جانا ہے اسمانہ تے اللہ پاک نے پہلے اسمان تے پوچھنا کتھوں آئے ہو یا اللہ شیر نگر چ تیرے نبی دیاں دیوانیاں نے محفل لائی سی پروگرام سجایا سی اوتھے بیٹھے رہے سن اچھا وہ کی آندے سن اللہ عورتیں نہیں پتا پر انہاں آندے سن ربا سونیاں سانو معاف بھی چکر تے جنت عطا کر دے آندے سن یا اللہ بالکل اللہ پاک فرمان کے فرشتیوں پھر گواہ ہو جاؤ جڑے اوتھے توحید پرست آئے سننا انہاں نبی دیاں دیوانیاں پروانیاں نو میں رب نے معاف بھی کر دیتا تے جنت عطا بھی کر دیتی ہے کنہاں نو جڑے نبی پاک دے دیوانے پروانے قرآن حدیث نال پیار کرن والے
آگ پتہ نہیں بیچارے میرے نال رسے نے نہ تو سبحان اللہ پیاندے نے وہ ایک خطیب صاحب سن وہ بیان تو انہوں نے شروع کرنا آندا سی پر انہوں نے مکانا نہیں آندا سی ہیں تے ٹینشن نہیں لینی میں انج جاواں گا جے پاکستان چوں بتی جاندی ہے انشاءاللہ وہ بیان شروع کرنا تے آندا سی میں نا گزارش کراں گا حاجی اقبال صاحب ایتھے تشریف لے آؤ حاجی اقبال صاحب پٹھا محبت نمبردار صاحب یہ تو جی انہوں نے تو سانو تلیاں تے چاہ تے کھڑایا ہے حقیقت بات میرے والد مرحوم رحمت اللہ علیہ بڑا پیار سی انہاں نال اس نظر نال ہی اج دیکھدے نے اسی طرح ہی پیار محبت کردے نے اللہ انہاں نوں صحت عطا فرمائے اور اللہ نیک صالح نرینہ اولاد بھی عطا فرمائے اچھی آمین کہو او مولانا صاحب نو بیان شروع کرنا تے آندا سی مکانا نہیں آندا سی او جناب انہاں نوں کسی نے دسیا بھی جو تو تقریر مکانی ہوئے نا ادو آخ دیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین تیری تقریر مک جائے دی مولانا نے بیان شروع کی تھا گھنٹہ 2 3 تے 4 کتنے مکے انہوں تا بھول گیا میں آخنا کی سی جدو تقریر مکانی وہ سوچی پہ گیا وہ جدو کوئی 4-5 گھنٹے لگ گئے ادھر اونجی بھی کہانی اینڈ ہوگی نہ بولیا گیا آکھ کے وچاراں دا انا للہ و انا الیہ راجعون وہ تسی سبحان اللہ نہیں پڑھنی انا للہ دے پڑھ لو بھی مولوی چھاڑ دے جان سارے کہو ہم مل کے سارے سبحان اللہ اللہ اکبر اے پروگرام دے اندر ویکھو ڈیمو ویکھیا نا میرا خیال ہے لڑیا بھی ہوئے گا ڈیمو بھی وہ پھول چوس دے حج صاحب تے جیڑی شہد دی مکھی ہے وہ بھی پھول ہی چوس دیے مگر فرق یہ وے گلاب دا پھول لونے بھی چوسے ہے تے گلاب دا پھول پونڈنے بھی چوسے ہے ایک زہر بنا رہا ہے دوجا شہد بنا رہا ہے ایتھے ڈیمو بن کے نہ بیٹھا کرو شہد دی مکھی بن کے بیٹھا کرو اور یار ایتھے بس نہیں میں تینجی بھی کمانا تے بے جان نہیں بکری بھی ہوا کاس کھان دیئے تے ہرن بھی ہوا کاس کھان دیئے پر فرق ہے وے پٹھے ہوئی کھا رہی ہے پٹھے بھی کھا رہی ہے ایک مینگنا پیدا کر رہی ہے تے دوسرا کستوری پیدا کر رہی ہے ایتھے بو تے جناب بکری بن کے نہ بیٹھو ہرن بن کے بو علماء قرآن و سنت دے چھٹے مارن بیج پاون اندر جا کے مینگنا نہ بنے کستوری پیدا ہو جائے سبحان اللہ توجہ ہے ماشاءاللہ میرے سامعینو حاضرینو قرآن و سنت دے دل نشینو اے ڈبے دا میرے وال کر دیو اے پرا کر دا پہ سمجھ کو نہیں آن دی بھی میں مصحاب لائی بیٹھا اندھا منہ نہ کرو بھائی جان اللہ پاک خوش رکھے اللہ دے پاک پیغمبر ہون ٹھیک ہے بہترین سمجھ آ رہی ہے نا جی سجا چکو ہاں اچھا کر کے ماشاءاللہ جنہاں نو نہیں آ رہی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سامعینو حاضرینو قرآن و سنت دے دل نشینو آؤ ذرا میں پیار تے محبت نال چند باتاں نبی دے پیار دیاں کرنا چاہنا وہاں کیڑا ساڑا نبی ہے نبی دا نام درود گج کے رج کے تے پھب کے پڑھیا کرونا ساڑا نبی کیڑا ہے ساڑا نبی کیڑا ہے کیندے نال اسی پیار کرنے اوے آیا نبیاں دا سردار آیا نبیاں دا سردار مائی آمنہ دامن ٹھار تے ساڑا پیارا نبی وہ ساڑا پیارا نبی آیا نبیاں دا سردار مائی آمنہ دامن ٹھار تے ساڑا پیارا نبی ساڑا سونا نبی توجہ کرنا وہ روندے گوئے چہرے پھیرے روندے ہوئے چہرے پھیرے سارے ہس پہ روندے ہوئے چہرے پھیرے سارے ہس پہ دنیا تو وچھڑے ہوئے بھی وس پہ دنیا تو وچھڑے ہوئے بھی وس پہ اندہ وکھرا یتیمہ نال پیار اندہ وکھرا یتیمہ نال پیار مائی آمنہ دامن ٹھار تے ساڑا پیارا نبی آیا نبیاں دا سردار مائی آمنہ دا
دامن ٹھار تے ساڈا پیارا نبی تے ساڈا سونا نبی. گل بڑی پیاری کرنا چاہنا وان نبی پاک دیو دیوانیوں توجہ کرنا. وہ جنہ جنہ سونے آقا نال دل لائے نے جنہ جنہ سونے آقا نال دل لائے نے جنہ جنہ سونے آقا نال دل لائے نے وہ جنتاں دے ٹکٹ چا رب نے عطائے نے وہ جنتاں دے ٹکٹ چا رب نے عطائے نے. تسی بنو سارے اندے تابدار تسی بنو سارے اندے تابدار مائی آمنہ دامن ٹھار تے ساڈا پیارا نبی تے ساڈا سونا نبی. آیا نبیاں دا سردار مائی آمنہ دامن ٹھار تے ساڈا پیارا نبی. ذرا محبت پیار نال اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے پڑھو یار کی گل اچھی کو صلی اللہ تسی ہولی پتر بولو نکے بچے ہولی بولو اے وڈیاں دا کے نبی پاک دی ذات تے درود بخیل بندے نہیں پڑھنا سارے ہیں پڑھنا ہے اچھی پڑھو نا محمد بہار پیدا کیتا کرو. اللہ دے پاک پیغمبر علیہ السلام آؤ ذرا میں تیرے سامنے جڑی بات بیان کرنا چاہنا میرے سامعینوں حاضرینوں گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں. نبی پاک دیوں دیوانیوں پروانیوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی سن دے جانا. نبی پاک نے فرمائے ہیں بیٹی دی عظمت بیٹی دی حقوق کی نے ذرا سن دے جانا. اللہ دے نبی فرمان دے نے من آل جاریتینی حتی یبلغا جاء یوم القیامتی. نبی پاک نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا اس وقت قیامت والے دن جدو کوئی بھی کسی دا کوئی سجن بیلی نہیں ہوئے گا اللہ دے دربار دے اندر ایسے بندے نو لے آندہ جائے گا ایسے بندے نو لے آندہ جائے گا. کیڑا بندہ ہوئے گا انہیں عمل کیتا ہوئے گا جنہیں دنیا دے اتے رہ کے اللہ دی زمین تے رہ کے بیٹی نل پیار کیتا ہوئے گا تھی نل محبت کیتی ہوئے گی نا. نبی پاک نے فرمایا جس بندے دے گھر دے اندر دو بیٹیاں ہون اللہ نے دو تیاں دیتیاں نے اللہ دے نبی فرمان دے نے انہاں دوہاں تیاں دنالو بندہ پیار کریں بڑی محبت طریقے دنال شفقت دنال انہاں دی پرورش کر دیں انہاں نو سامب دیں انہاں نو جوان کر دیں انہاں دی تعلیم دی فکر کر دیں تیاں نو اچھا سلیقہ سکھا دیں حتیٰ کہ جوان ہو گئیاں انہاں نو اچھے کرانیاں دے اندر رخصت کر دیتے انہاں دے اچھے کروے کے تیاں دے فرض ادا کر دیتے نے. اللہ دے نبی فرمان دے نے کل قیامت دا دن گوئے گا اے بندہ اللہ دے دربار دے اندر آئے گا جنہیں دو تیاں سانب کے انہاں دا حق ادا کیتا. اللہ دے نبی فرمان دے نے اللہ جنت دے اندر اس بندے نو اے جویں میریاں دو انگلیاں نال نے او جنت دے اندر میرے نال ہوئے گا. کیڑا بندہ جیڑا بیٹیاں دل پیار کرنے والے جیڑا تیاں دل پیار کرنے والے اللہ دی قسم اٹھا کے کہنا اے جناب تیرے ملک پاکستان دی اندر ایسا جناب نظام چل پہ ہے ایسا جناب دور چل پہ آئی نا تیاں دنال پیار تے لوگ کر دے نہیں. اللہ دی قسم آج میرا دل خوش ہو گیا بھائی جوید صاحب جس وقت ازی
कमरे च बैठे सा मैनू कह लगे कारी साहब हर बंदे दा अपना अपना शौक हुंदा है, हर बंदे दा अपना अपना शौक हुंदा है, मगर मेरा शौक की सी अगर अल्लाह ने मैनू बेटी दिती ते मैं दीन दी महफल सजावांगा। अज वेखो महफल सजी हुई है। इस तरह धीआं नाल प्यार रखिया कर, इस तरह धीआं दे नाल मुहब्बत कीता कर। मेरे सामाइनो हाज़रीनो अल्लाह दा कुरान कह रही है, अल्लाह फरमांदे ने लिल्लाही मुल्कुस समावाति वल अर्ज़ यख्लुकु मा यशाउ यहबु लिमन यशाउ इनासन। अल्लाह ने कुरान दे अंदर पहला जिक्र बेटी दा कीता है, बाद अंदर बेटे दा कीता है। धीआं रब दियां रामतां ने। ए जनाब अज दे दौर दे अंदर भी ऐसा जमाना आ गया है। एक बंदा मैनू गल याद आ गई है, तेरे जिला उकाड़ा दा वाक़या है। एक बंदे दे घर दे अंदर अल्लाह ने बेटी दी, बेटी दी परवरिश की, रब ने दूसरी बेटी दी, तीसरी बेटी दी। जदू तीसरी बेटी पैदा हुई ना बाप ते बाप रह गया, मां ने बेटी दी परवरिश करना ही छड़ दी। जनाब पिटे ते रोवे टकरा मारे कहती है मैं ही रह गई धीआं जमन वास्ते, मैनू ही धीआं सारियां मैं ही जमनियां ने। अल्लाह दा वास्ता दे के कहना वा ऐ फकीर दी बल दिल ते जरा लिख ले, बेटियां नाल प्यार कीता कर, ना भैड़ा जानिया कर बेटियां नू, ना बुरा जानिया कर धीआं नू। जिन्ना कोलू जाके पुछना उन्हां कोलू जाके पुछे। जनाब पुत्र ते जायदादां दे वारिस हुंदे ने, पुत्र ते जमीनां ते कोठियां दे वारिस हुंदे ने। अल्लाह दी कसम जदू बाबे दे जनाब मेरे वीर गल जरा सुनते जाना, बाबा बुढ़ा हो गया है, लक दौरा हो गया है। अल्लाह दी कसम ढिड दे अंदर भी शह पचदी कोई नहीं, मेदा कम करदा कोई नहीं। गिलास पानी दा फड़दा प्याली चाह दी पकड़दा ते बाबे दे हथ कंबदे ने ते पींदा ते सही तरीके नाल पीती नहीं जाती। मूँह दे अंदर दंद एक नहीं रह गया, अखां दे अंदरों नज़र भी नहीं सही आंदा पिया, कन भी बोले हो गए, जबान भी थरथरान लग पई, गत भी कंबन लग पै, लत्तां च पावर मुक गई। सोटी दे सहारे टुरन वाला बाबा, ओए बाबिया इन्हां पुत्रां दे नां जायदादां ते जमीनां ला दित्तियां यूं, ओ पुत्र अज तेरे सिर नूं पीड़ चढ़े, एक पैनाडोल ते डेस्परीन दी गोली लैके देन नूं तैयार नहीं। ओ जिन्ना धीआं दे तू हक मार जाने, अल्लाह दी कसम होई धीआं प्यो दी मंजी दियां वारस बनदियां ने, वही पावे फड़ फड़ के रोंदियां ने, कहंदियां ने बाबला कोई गल नहीं, अगर तू मैनू कुछ दिता कोई नहीं ते जा, मैं भी सारी जिंदगी फिर भी तेरियां खिदमतां कर रही हां, फिर भी तेरियां मैं ताबेदारियां कर रही हां। लोगों शेर न गरवा लिया, मैं दसना चाहना वा अज वक्त थे धीआं नाल प्यार कर ले, बेटियां नाल मुहब्बत कर ले। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू इन्नी भुख लगी जग्गां दे पीर अली सलाम नू, गल जरा मेरी दिल दियां तख्तियां ते नोट कर लेना। अल्लाह दे पैगंबर अली सलाम नू इन्नी भुख लगी है, घर दे अंदर नबी पाक दे चुल्हा नहीं बलिया ना, कई दिन गुजर गए, कई दिन गुजर गए, फाकिया ने डेरे लाए ने। अल्लाह दे पाक पैगंबर अली सलाम इंज अपना घर मुबारक नबी पाक ने छड़ दिता है ते जनाब जा किधर रहे ने, अपने यार दे घर, अपने जनाब सौरे दे घर जा रहे ने। हजरत अबू बकर सिद्दीक बोलो जरा रजी अल्लाह तआला अन्हु, नबी पाक जा रहे ने प्यारे अबू बकर दे घर दे अंदर, ते मैं सदके जावा रस्ते दे अंदर प्यारे अबू बकर मिल गए। अल्लाह दे नबी फरमांदे ने अबू बकर किधर जा रहे हैं? फरमाया सोनिया
تسی دسو نا میں صدقے جاواں کدھر جا رہے ہو؟ اللہ دے نبی فرماندے نے یار ابو بکر کئی دن گزر گئے میرے گھر دے اندر اج چولہا نہیں بلیا، میں آکھیا بھی ابو بکر وال جانا کھرے کوئی کھانو شے مل جائے۔ اللہ دے نبی علیہ السلام نو پیارے صدیق اکبر کہندے نے سونے نبیا او کئی دن ہو گئے نے جے تواڈے گھر چولہا نہیں بلیا تے ابو بکر دے گھر بھی چولہا نہیں بلیا، میں تے تواڈے وال امیداں لا کے جا رہا نا خرے اللہ دے نبی پاک دے گھروں کوئی کھان نو مل جائے۔ جوائی سورے اللہ جا رہا تے سورا جوائی اللہ جا رہا شے نہیں کھان نو۔ اللہ دے نبی فرماندے نے کہندے نے ابو بکر پھر آپا انج کرنے آپا عمر دے گھر دے اندر چلنے خرے کھان نو مل جائے۔ سبحان اللہ، گل سمجھ آ رہی ہے کوئی نہ؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام پیارے صدیق اکبر نو لے کے جناب عمر دے گھر دا راہ لیا، رستے دے اندر پیارے عمر فاروق ملے نے، فرماندے نے اج خیر نال جوڑیاں کدھر جا رہیاں نے؟ سبحان اللہ سبحان اللہ، اج جوڑیاں کدھر چلیاں نے؟ جانا کدھر عمر یار کئی دن لنگ گئے نے، گھر دے اندر چولہا بلیائی کوئی نہیں۔ اللہ دے نبی کہندے نے میں ابو بکر وال جا رہا سا تے ابو بکر میرے وال آ رہا سی، شے کھان نو کوئی نہیں تے اسی آکھیا چلو پھر دوہاں دے گھر ویلے نے چلو عمر وال چلنے تے تو مل گیا، چل تو سنا تو خیر نال کدھر چلے ہیں؟ فرمایا آقا جی ممی تواڈے نال دائیاں کئی دن ہو گئے اج میرے گھر بھی چولہا نہیں بلیا، اج میں امیداں لا کے تے تواڈے وال آ رہا۔ اللہ دے نبی فرماندے نے اچھا یار پھر آپا انج کرنے اپنے تیناں دے گھر شے کوئی نہیں، چلو ابو ایوب دے گھر میں صدقے تے قربان جاواں۔ ابو ایوب انصاری دے رضی اللہ عنہ جدو ہجرت والے دن نبی دی ڈاچی مدینے وڑی ہے، ابو ایوب اس دن بھی نبی اگر مہمان بنے تے تیرا بنے آج بھی جگہ دا پیر مہمان بن کے آ رہے ہیں تے ابو ایوب دا بن کے آ رہے ہیں۔ اللہ دے نبی گئے جا کے جناب دروازے تے دستک دیتی ہے، جناب ابو ایوب دی بیوی کہندی ہے کون؟ فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم۔ نال جناب یار نے نال یار دیوانے نے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے کہندے نے اجازت ہوئی اندر جا کے بیٹھے نے۔ الغرض گل ذرا توجہ میرے وال کر دیں۔ ماشاءاللہ جناب خطیب پاکستان حضرت مولانا ہارون یاسر صاحب تشریف لے آئے نے، اللہ پاک شیخ دی زندگی دے اندر برکت فرمائے۔ ماشاءاللہ ادھر آ جاؤ، توجہ کرو بھئی۔ اللہ اکبر میرے سامعینوں حاضرینوں ذرا توجہ کر دیں جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح تشریف فرمانے نا جناب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر تشریف لے کے آئے نے تے منظر کی بند ہے میرے سامعینوں حاضرینوں قرآن و سنت دے دل نشینوں ذرا توجہ کر دے جانا، نبی پاک دا فرمان سن دے جانا۔ اس طرح جناب کھجورہ لے کے آئے نے، دسترخوان لگا دیتا گیا ہے، کھجورہ کے رکھیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ کھجورہ کھانے لگ پیندے نے۔ الغرض آپ کہندے نے کہ میں انج کرنا سونیا نبیاں تسی یہ کھاؤ نا، میں کھانے دا انتظام کرنا، کھانا پک کے اگے آ جاندے۔
تیاں والیوں بیٹیاں والیوں گال سن دے جانا اے نبی پاک دا درس تے سبق پکڑنا آپ دے طریقے نو ذرا سمجھ دے جانا اللہ دے نبی نے کی فرمائے جس وقت کھانا گے آیا نا اللہ دے نبی علیہ السلام اس طرح بیٹھے نے پیارے ابو بکر فرماندے نے سونیا نبیاں تسی کھانا کھاؤ نا اللہ دے نبی فرماندے نے آپ خاموش جناب عمر کہندے نے سنیا کہونا نبی پاک خاموش کھا نہیں رہے جناب ابو ایوب کہہ رہے نے سنیا نبی کھانا کہونا شیر نگر والیاں نبی پاک دیا دیوانیاں پروانیاں اللہ دے نبی علیہ السلام رون لگ پہ نبی پاک دیا کیاں ڈول پیاں نے اللہ دے نبی دیاں اکھیاں دے اندروں جاون دی چڑیاں لگ جاندیاں نے نبی پاک جناب اکھاں چو آنسو بہ رہے نے ساتھی پوچھ دے نے سونیا نبیاں کھانا کیوں نہیں کھا رہے فرمایا یار میں کھانا کیویں کھا سکنا اگر کئی دن ہو گئے نے اگر میں محمد بھکھا ہوا تے کر دے اندر جاؤ نا محمد دی بیٹی فاطمہ بھی بھکھی ہے میری بیٹی نے بھی کئی دنہ تو روٹی کھا دی کوئی نہیں ابو ایوب جا روٹی بھی لے لے تے سالن بھی لے لے جا چلا جا جنی دیر تک وہ میرے ویرو گل سننا جنی دیر تک محمد دی بیٹی فاطمہ نی روٹی کھائے گی انی دیر تک میں محمد بھی لقمہ نہیں توڑا گا میں بھی روٹی نہیں کھاواں گا وہ تیاں دے حق مارنے والوں وہ بیٹیاں دے دادا تے قبضہ کرنے والے آج میں تینوں درس دینا چاہنا آج میں تینوں اے سبق دینا چاہنا ہوا حضرت دیپال پر دعائے فقیر دی دعوت نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر لے اللہ دی قسمیں تیرا معاشرہ اتنا جناب گیا گزریاں پہ ہے نہیں تیاں نل پیار کر دے نہیں بیٹیاں دے حق ادا کر دے نہیں بیٹیاں دے حقوق ادا کر دے میں تے ویکھے نے حضرت علماء تشریف فرمانے حضرت یاسر صاحب توجہ کرنا اللہ دی قسم ہے سچا واقعہ تیرے اگے رکھن لگیاں جدو اس زمین دے اوپر ایسے درندہ صفت وہ باپ پیدا ہوانگے تے پھر اللہ دی زمین تے کیویں رب دیاں رحمتاں وس سکدیاں نے کیویں اللہ دیاں رحمتاں دے چھٹے پہ جان اے ہو ہی نہیں سکدا گل سننا اے تیرے صوبہ پنجاب دا ایک شہر حافظ آباد دا واقعہ میرے سامنے آیا ایک رات دا ٹائم ہے آج تو تقریباً 5-6 مہینے پیچھے چلے جاؤ ایک دفعہ میں اپنے گھر دے اندر رات 10-11 دا ٹائم ہے میرے ویر اللہ دی قسم ہے گل بڑی دل ہلا دین والی اے میری گل تے ذرا دل دیاں تختیاں تے نوٹ کری اے ویکھی پھر کیسے لوگ نے جڑے بیٹیاں نال وی انج دا سلوک ورتن والے اور بیٹیاں نال بھی انج دا رویہ ورتن والے اللہ اکبر سیانے کہندے نے تیاں نال پیار کرو ماپیاں دے ویڑے چبون تے پیار کرو پتہ نہیں تیاں تن پرایا اوے دھیاں دن اوے پرایا گھندا تے کوئی نہیں رکھ دا کول وے بابل اوے کندی لگ کے اوے رونا کیوں امو گوتے کچھ بے بول وے بابل اوے کندی لگ کے رونا کیوں امو تے کچھ بے بول وے بابل اوے تیاں لئی اوے پردیس وے بابل تے پترا لئی جا گیرا دیا لئی
پردیس میں بابل وے پترا لئی جگیرا وے دکھ سکھ سینا اے کچھ نہ کہنا اے تیاں دیاں تقدیرہ پیار کیتا کر بیٹیاں نال محبت کیتا کر پتہ نہیں اگلا بوا کنج دے پتہ نہیں کنج دے کرانے نال متھے لگ جانے نے گل سننا ایک دن جناب میں اپنے گھر دے اندر لیٹے آواں رات دا 11 دا ٹائم اینڈ میرے موبائل تے کال آئی میں کال چکی میں بات کی تھی جی السلام علیکم میں کہا وعلیکم السلام کون میں کہا قاری بلال جی قاری بلال ہاں جی تواڈے نال گل کرنی ہے مسئلہ پوچھنا ہے کائنات والے ہو گل سننا میں آکھیا جی پوچھو مسئلہ کہن لگی قاری صاحب میں فلاں شہر چ بول رہی ہیں حافظ آباد دے اندروں ایک حوا دی مظلوم بیٹی دی کال سی حوا دی مظلوم تے دکھی تے لاچار بیٹی دی کال سی مسئلہ سنے آجے جی کوئی عمل دس دے ہو میں اکھیا معاملہ کیے مسئلہ کس گل دا پوچھنے مسئلہ اس بات دا پوچھنے ایک گل دا مسئلہ ہے ویچاری دسے وینا تے زبان وی کمبے کہن دیئے قاری صاحب دل تے نہیں کردہ پر میں مجبورا میں نو کوئی گل دسو میں کیا دسونا ایک بیٹی بہن کہن لگی کہن دیئے قاری صاحب آج تقریباً میں نو کئی دن گزر گئے میں اپنے کسی عزیز دے گھر اندر رہ رہی ہیں والدین دے گھر اندر نہیں رہ رہی میں کیوں کہن لگی جی میرے باپ نے تقریباً 5 تو 6 واری میری عزت نو ہاتھ پائے ہے کئی واری میں نو زنات مجبور کیتا ہے میں کہ اللہ زمین پھٹ کیوں نہ گئی آسمان ٹوٹ کیوں نہ گیا جس زمین تے ایسے درندے باپ جڑے تیاں نو غت پان بیٹیاں دی عزت نو غت پان لوگوں شیر نگر والے ہو اے اللہ دا واسطہ اے ہاتھ بننے میرے ویکھوں تیتیاں نل پیار کرو نہ انج کیتا کرے وہ جس زمین تے بیٹی دی عزت نو پیو ہاتھ پال میں نو دسو وہ تے پھر کی ہونا ہے وہ تے پھر کی رہ سکتا ہے وہ تے پھر کیا اللہ دا عذاب نائے تے کی آوے میں نو دسو نا جس زمین تے بیٹیاں دے حق مارے جانے وہ تھی اللہ دے عذاب نہ وسن تے کی وسن جس زمین تے بیٹیاں نو گھر چ بے دخل کر دیتا جائے اس زمین تے اللہ دے کونے نہ سمانا تو وزن تے کی وزن ہے جس زمین دے اوپر بیٹیاں دیا گھراں بھی قبضے کر لے جان بیٹیاں دے کولو حصے بھی کھو لے جان میں نو دسو وہ رب کعبہ دی قسم ہے زمین دے اوپر جدو اس ملک پاکستان دی جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے ملک بنیا ہے اس ملک دے اندر جدو بیٹی دے نال جس بیٹی نو میرے پیغمبر نے آکے وہ مقام بخشیا وہ رتبہ دیتا جدو نبی پاک دے دور تو پہلے بیٹیاں نال زیادتیاں کیتیاں جاندیاں بیٹیاں نو اچھا نہیں جانیا جاندہ اس نبی نے آکے عورت نو مقام بخشیا ہے وہ صرف کلمہ ہی پڑھنے ہیں وہ کلمے والے کم کوئی نہیں کلمہ تے پڑھ لیا زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل اگر دل و نگاہ مومن نہیں تو کچھ بھی نہیں وہ تیریاں کرتوتا ویک کے مسلمانہ تیرے رویے تیرے کریکٹر ویک کے پار والا بھی بولیا پار والے نو کہنا پہ گیا وہ مسلمانوں کچھ غیرت کرو کچھ حیا کرو کچھ فکر کرو اسی تو اڈے نالو چنگے اسی تو اڈے نالو اللہ اسی تو اڈے نال اقبال نے بھی قلم چک کے اکھیا وضع میں ہو تم نصارہ تمتن میں ہو تم حنود یہ ہے وہ مسلمان جنہیں دیکھ کر شرمائے یہود میں نو دسو کیا اس زمین تے ہو رہے ہیں پہلیاں صفحہ دے نمازی تیاں دے حق مارن آلے تیاں نال زیادتیاں کرن آلے کوئی نہیں ہو نمازہ تیریاں بڑھ لیا تو کہنا میں حاجی تو کہنا میں چودھری صاحب دین دے ٹھیکے دار تے پہلیاں سمجھ پیرہ نال پیر جوڑن آلے سینے تے ہاتھ بنن آلے گٹے نال گٹا ملان آلے خدا دی قسمیں تیاں نو تکے مار کے بار کر دے میں نو دسو جس زمین تے تی دی عزت نو پیو ہاتھ پائے اتھے ہو رہنا کی ہونے عذاب نہ آمن تے کی آمن
میرا مصطفیٰ کافراں دیاں تیاں تے دوپٹے کراوے، انہاں نو حیا دے دے، انہاں نو پردہ دے دے، تے اج دا پیو ہی اٹھ کے تی دی عزت نو ہاتھ پا جائے۔ دسو آسمان کیوں نہ ٹوٹے، زمین کیوں نہ پھٹے؟ خدا دی قسم ہے پھر آسمان تو کوڑے ہی برسن گے، پھول نہیں برس سکتے۔ دعا کرو اللہ بیٹیاں نال پیار کرنے والا بنائے۔ سارے بولو اللہ اکبر۔ میرے سامعینو حاضرینو گل سن دے جانا، میں حیران ہوں نا اکثر ویلے، خدا دی قسم مولانا ہارون یاسر صاحب بیٹھے 50% تے کالاں علماء کو یہ مسئلے زیادہ آندے نہیں، ایو پتہ نہیں کوئی کتھوں بیچاری بہن رون ڈئیے، کوئی کتھے کال کر رہے ہیں، کوئی کس طرح مسئلہ، کوئی کیویں دا کیویں۔ بس جی کی کریے جی، پیو نہیں چنگا سمجھدا، بھرا نہیں چنگا سمجھدے، کی وجہ ہے؟ اچھا جی مولوی صاحب ایک مسئلہ تے دسو جی، پوچھو اے تھیاں نو حصہ دینا جائز ہے؟ میں کہ پولا پھڑے ہوئے تے تیرے سر دے وچ ٹھوکے ہوئے 500، تھیاں نو حصہ دینا جائز ہے؟ مسیتے کوئی پیر نال پیر دنا بلائے مسیت سر تے چاہ لینا تے تھیاں دے حصے ہماری مسئلے پوچھنے کگو کوڑے مولویاں نو بنانا آ جاندے۔ میں کئی ایسے خدا دی قسمیں ایسے بدبخت انسان دیکھے نے، تھیاں نو دینا جائز ہے؟ وہ لیلن دیاں بنیاں نے انہوں نے دینا جائز ہی نہیں۔ دعا کرو اللہ ہدایت عطا فرمائے۔ پتہ نہیں کیڑی دینداری کس دین۔ میں اگلے دن نا ایک ساتھی آیا کہنے لگے جی ساڑی ایک جماعت گئی کسی ملک دے اندر، دس رہے سن غالباً باہر دے ملک تبلیغی دورے واسطے گیا، تو اتھے ایک نا سکھ نال ملاقات ہوئی، ان گل سنیا جی، کہنے لگیا میں انہوں کہ یار ایسی مسلمان نماز ہوندی مسیتے جانے، تو دکان تے بیٹھا رہنا ہے تے ایتھے ایویں ٹردا پھردا رہنا، تو ہی مسیتے جایا کر، کیوں نہیں جانا ہے؟ اگوں واسطے پتہ کی کہندا او سکھ کہندا مسیتے جاواں، کا دی مسیت تے نماز کا دی؟ انہیں کہا بھی یار گل اے مسیتے تے میں جاننا مسئلہ کوئی نہیں، کہندا پہلے کراں کی؟ انہیں کہا کلمہ پڑھ تے مسلمان ہو، کہا کلمہ؟ انہیں کہا گل سنو، شراب میں بھی پینا تے شراب تسی مسلمان بھی پیندے جی، کیوں بھی پیندے نے کہ کوئی نہیں ساڑھے مسلے پیندے نے؟ شراب نو تا نہ ہی بدل جیتے نے، کوئی جناب وڈکا ساتھ رہا، کوئی وسکی ساتھ رہا، کوئی کی نہ رکھے ہوئے نے۔ انہیں کہا بھی تسی شراب پیندے جو کوئی نہیں مسلمان ہے، سارے چپ، ان کا جواب ہی نہ ہوئے۔ انہیں کہا زناکاری ہوندی پئی؟ کوئی نہیں، زناکاری بھی ہوندی پئی۔ انہیں کہا جوئے بازی ہو رہی؟ کوئی نہیں، نہیں ٹھیک ہے ماشاءاللہ سون ٹھیک ہے، پریشان نہ ہو، ٹھیک ہے۔ جوئے بازی تسی کھیڑ دے ہو؟ کوئی نہیں۔ انہیں کہا جوئے تسی بھی کھیڑ دے جے، جوئے اسی بھی لانے ہیں، زنا تسی بھی کر دے جے، زنا اسی بھی کر رہے ہیں جناب، اسی بھی کل 40 برسیاں یہ وہ اسی بھی کر رہے ہیں، تسی بھی کر دے جے۔ بیٹی عورت بہن بہو تہاڈی بھی بے پردہ ہے تے ساڈی بھی بے پردہ ہے جناب، ڈاکو تے ڈکیٹیاں تے چوریاں تے اچکے کم سارے اسی بھی کرنے ہیں تے تسی بھی کر دے جے۔ جے ایک کلمہ ہی اڑیا رہ گیا تو انہیں پڑھا جا۔ میرے دسو سر ساڑھے نیویں ہو گئے نے مسلمان، خدا دی قسمیں 313 دا میدان سجیا سی تے جتیاں چھڑ کے پھج گیا سی، ہن کروڑا اندر نے۔ قائد ملت شہید علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ نے فرمایا سی جب 313 تھے تو ڈرے نہیں تھے، اب کروڑے میں ہیں۔ اللہ اکبر۔ دعا کرو اللہ سچا مسلمان بنائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد جی کہونا صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دی ذات درود ذرا کھل کے پڑھیا کرو۔ اللہ اکبر۔ محبت پیار کیوں نہ گرا لاندا جاواں میرے سامعینو حاضرینو، اللہ اکبر۔ گل بڑی محبت والی ہے۔ وہ مکے وچ ایک سونا آیا، مکے وچ ایک سونا آیا، او رب دی بولی بولدا، او جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا۔
मक्के विच एक सोना आया ओ रब दी बोली बोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा ओदे रुतबे देर निराले ओ नहीं वेंदा गोरे काले ओ नहीं वेंदा गोरे काले ओ रंगा दी तकड़ी अंदर ओ रंगा दी तकड़ी अंदर नई दीवाने तोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जंगे बदर दा मौका आओ जरा मैं अपनी गल इख्तिताम वाल लेके जावां ना चंद मिनटां दे अंदर मैं गल मुका दियां अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मेरे सामईनो हाज़रीनो नबी पाक दे सहाबाए कराम ने 70 काफरां नूं मार लिया ते 70 नूं कैदियां बना लिया इन्हां कैदी जिहड़े 70 बनाए ने इन्हां कैदियां दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक जनाब है जवा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बड़ी बेटी मां जी सईदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा इन्हां दे घर वाला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी दे घर दा खावंद जिहड़ा अबुल आस भी इन्हां कैदियां दे अंदर कैदी बना के ते नबी पाक ने मदीने ले आंदा गल सुनना गल बड़ी प्यारी करना चाह रहे हैं इन्हां 70 कैदियां दे अंदर अबुल आस भी जनाब आ गए हैं जिस वक्त नबी पाक दे सहाबा ने इन्हां 70 कैदियां नूं मदीने दे अंदर ले आंदा है ना अल्लाहु अकबर ऐलान कर दिता गया कि जनाब फिदियां दे के अपने अपने कैदी छुड़ा के ले जाओ ये खबरां उड़दियां मक्के दे अंदर पहुंच जांदियां ने नबी पाक दी बड़ी बेटी मां जी सईदा ज़ैनब इस तरह जनाब मेरे वीर मक्के दे अंदर ने जदों इन्हां दे जनाब कन्ना दे अंदर आवाज़ पई है कि फिदिया दे के अपने अपने कैदियां नूं छुड़ा लाउणा ये भी जनाब अबुल आस नूं छुड़ाण वास्ते मां जी सईदा ज़ैनब मक्कियों मदीने वाले तुर पैंदियां ने गल सुनना तियां वाले हो तियां दे दर ते दुख रखण वाले हो बेटियां नाल प्यार करने वाले हो दुआ करिया कर अल्लाह तियां देवे ते बख्त भी चंगे देवे औलाद दे नसीब पहले मंगया करो तियां दे नसीब चंगे रब तू पहले मंगया करो अल्लाह धी देवे ते बख्त वाली ते पग वाली देवी मेरे वीर गल सुनते जाना अम्मा जी ज़ैनब जनाब है मेरे वीर तू निकल पईयां मक्के मदीने वाले चलदियां जा रही ने चलदियां जा रही ने हिबार बिन अस्वद किंदी जड़ा इनू पता लग्या कि मुहम्मद करीम दी बेटी जड़ी है ये मदीने जा रही है ना ये जनाब हिबार तू निकलिया ये काले रंग वाला इन्हें मेरे वीर इस तरह नेज़े नू जनाब लैके ते एक पत्थर दे ओले जनाब बह जांदा अम्मा जी ज़ैनब इंज जदों मक्कियों निकलियां ने जा रही ने अचानक जदों इहदी आड़ दे अंदर आईयां ना हिबार बिन अस्वद किंदी ने इस तरह जनाब रख करके नेज़े दा निशाना लाया ते जल्दा के अम्मा जी ज़ैनब दे पेट अंदर लगदा पेड़ दे अंदर बच्चा है ना जदों पेड़ च लग्या ते हमल भी जाया हो गया खून दा फुआरा निकलिया अम्मा जी ज़ैनब जमीन ते गिर जांदियां ने अम्मा जी ज़ैनब थल्ले गिरियां हिम्मत की थी ते रोन लग पईयां अखियां चों आंसू निकल आए ना ए जनाब ने ते अपने दिल दी वाड़ कढ लई मां जी ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा खून आलू दस्ताना उठियां ने अपने पेड़ ते कपड़ा बनिया ते मदीने नबी पाक वल आ रही ने अपने अब्बू दे कोल आईयां ना
नबी पाक ने वेख्या बेटी दे पेट अंदरू खून निकल है, अमल भी जाया हो गया। अल्लाह दे नबी फरमांदे ने धीए मैनू दसना तैनू की बने, तैनू अज की होया, ऐ तेरी हालत किन्ने कर दिती है। अल्लाह दे नबी नू फरमान लगी, बेटी कहंदी है अब्बू जी मैनू किसे भी कुछ नहीं कीता, गल बस आए मामला ये बनिया कि बार बिनस्बत इन्हें मैनू नेजा मारे है ते बच्चा भी जाया हो गया, ऐ मेरी कफियत बन गई है। शेर नगर वाले नबी पाक ने जदों बेटी दा दुख सुने, अल्लाह दे नबी दी अखियां डुल पईयां, नबी पाक रोन लग पे, आप दे आंसू निकलन लग पैंदे ने। अल्लाह दे नबी फरमांदे ने ऐ मेरे सहाबियों बार जिथे मिल जाए इनू छड़ना नहीं, इनू माफ नहीं जे करना, इनू माफ नहीं करना, इनू मार दे जे मेरी बेटी दा कातल है, मेरी धी दा दुश्मन है, ए मैं मुहम्मद दा भी दुश्मन है। अल्लाह दे पाक पैगंबर ने आर्डर जारी कर दिता ना, बार असबत किंदी गजवा फतह मक्का दा मौका है, इस तरह नबी पाक दे यारां दे हथे लग जांदा है। अल्लाह दे नबी दियां सहाबा ने पकड़ लिया, सहाबी एक ने पकड़िया ते नबी पाक दे कोल ले आया, आके कहंदा अल्लाह दे नबी जी आका जी चेहरा मुबारक चको ना, वेखो है कौन आया। नबी पाक ने चेहरा मुबारक उठाया, अगू वेख्या ते आ फरमांदे ने बाहर ए ताओए। नबी पाक कहते ने मेरे जख्म ताज़ा इन्हें कर दिते ने, मेरी बेटी ज़ैनब दा कातल है, ए दुश्मन है मुहम्मद नू दुख दिता है, मगर मेरे सहाबियों गवाह बन जाओ, मेरी बेटी नू दुख देन वाला अज फिर मेरे कोल आ गया, गवाह बन जाओ, भावें ने मेरा दिल भी दुखाया, एक बार मेरे सामने ना आया कर, मैनू अपनी ज़ैनब भी याद आ जाती हूँ, जा मैं एडा रहीम नबी बन के आया, मैं तेनू भी अज माफ कर दिता है। बेटी दे कातल नू मेरे मुस्तफा ने माफ कर दिता। मैं सदके जावा कैसा नबी है, क्या नबी पाक दे रुतबे ने, क्या बातां ने साडे नबी दी। जिस वक्त हार वेख्या नबी पाक आजाद करन लगे, हार थे लग्या नबी पाक देखी जा रहे ने, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अखियां चों आंसू निकल आया, फरमांदे ने मेरे सहाबियों जे तुसी इजाजत देवो मैं अबुल आस नू भी आजाद करन लग्या ते आहार भी वापस करन लग्या, क्योंकि ये हार ओ हार जदों मेरी ज़ैनब रुखसत होन लगी सी, जदों शादी की सी मेरी खतीजा ने ए हार नू जहेज अंदर दिता सी, मेरी खतीजा दियां निशानियां ने, अगर तुहाडी इजाजत है, अगर तुसी अच्छा समझो ते अल्लाह दे नबी नू फरमान लगे आका जी जिवें तुहाडा हुक्म फरमाया, मैं फिर हार भी वापस करन लग्या वां ते मैं अबुल आस नू आजाद भी करन लग्या। मेरे अजीज भाइयों नबी पाक दी सीरत मुबारक तो ये दरस मिलिया, मेरे मुहम्मद ने बेटियां नाल प्यार कीता है, उन्नी देर तक नबी पाक ने लुकमा नहीं रोटी दा पाया जिन्नी देर तक बेटी फातिमा ने रोटी नहीं खादी, रजी अल्लाह ताला अन्हु। ए जे नबी पाक दा प्यार धीआं नाल अज दे भी तो लोग करते हैं, किन्ना को करते हैं, कोई नहीं करते। मुसलमान दी बेटी है, किसे अड्डे ते चला जा, किसे टर्मिनल अड्डे ते जा, बसां दे अंदर ए मुसलमान दी हवा दी बेटी डीओ ते पैप्सी कोको कोले पिलांदी नज़र आ रही है, जनाब नाल सवारियां दियां मिन्नतां करदी नज़र आ रही है, दरवाजियां दे ऊपर जा जाके आज दे दौर अंदर औरत भीख मंगदी नज़र आ रही है। मैं रात मेरी झंग दे अंदर बयान सी, तांदले ना असीं उत्थे गड्डी रोकी, यकीन करो किसी काम वास्ते में उतरे, तकरीबन 5-7 बच्चियां आके छोटियां छोटियां गड्डी दे उदाले चंबड़ गईयां, की वजह 10 रुपये मिल जान, कोई 20 रुपये मिल जान,
کیسا ماحول آ گیا ہے اس زمین دے اوپر ساڑھے ملک پاکستان جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے ملک بنیا ہے ان دے اندر ایک کچھ ہو رہا ہے کہ بیٹیاں ہاتھ دے اندر کشکول پھڑ کے منگ دیاں نظر آ رہی نے میرے بھائیو اس کام نو اسی دور کرنا ہے اس مسئلے نو اسی صاف کرنا ہے ملک دے اندر ایک غلاظت ختم کرنی ہے اسی پیار کرنا ہے بیٹی اپنی ہوئے بیٹی غیر دی ہوئے بیٹی امیر دی ہوئے بیٹی غریب دی ہوئے جناب کوئی بھی ہوئے جس طرح بھی ہوئے نبی پاک نے اس سبق دیتا ہے بیٹی اپنی ہوئے یا غیر دی ان دے نال پیار کرو ان دا حق دیو ان دے نال محبت کرو ان دے سر تے پیار دا ہاتھ تو پھیر دے قیامت دا دن ہوئے گا اللہ دی قسم ہے میں محمد جنت دے اندر رب کو مانگ کے اپنا گوانڈ بنا لا انہوں بنانا جنہیں تیہاں نال پیار کیتا ہے وچاریاں نہیں تے روندیاں رہندیاں نے پیو مر جائے باپ ٹر جائے تیاں والدین روندیاں رہندیاں نے مگر بات جیسے بھی ویکھے نے پرا بہناں نال پیار نہیں کر دے مگر وچاریاں جاندیاں دیاں کنڈا ویکھ کے آندیاں نے کی ہویا بولدا نہیں ہو پیار نہیں کردا جا شالا جوانیاں مانے دسدا تیرے نے اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے اللہ اکبر کہ ہن کانو لوکے رونے باب لاوے اینا پیار نہیں سی پاونا اوے تیاں تے ہندیاں نے کنجا باب لاوے اینا اڈ پڈ جاونا پرایا دانے اوے دیاں تے ہندیاں نے کنجا باب لاوے اینا اڈ پڈ جاونا ہن کانو لوکے رونے باب لاوے اینا پیار نہیں سی پاونا عالمائے سانب لینی کر دیا کنجیاں جاندی کہہ رہی ہے عالمائے سانب لینی کر دیاں کنجیاں ہو جانیاں نی تیریاں گلیاں نی سمجھیاں وچیاں شنائیاں نے سمجھائے آئیاں نے تیاں تے جم دے آئی ہندیاں پرائیاں نے تیاں تے جم دے آئی ہندیاں پرائیاں نے انجوہ دے ہار کیوں پر انہیں باب لاوین پیار نہیں سی پاونا ان کانو لوکے رونے باب لاوین پیار نہیں سی پاونا پترانو سینے نالے لالے آئی وے بابلا ہاں میرے نال رشتہ تے مکالے آئی وے بابلا پترانو سینے نال لالے آئی وے بابلا میرے نال رشتہ تے مکالے آئی وے بابلا چپ کیوں کو بول بابل چپ کیوں بول بابل اتھرو نہ ڈول بابل رحم دیا نیتیاں سدا ماپیاں دے کول بابل رحم دیا نیتیاں سدا ماپیاں دے کول بابل ہنجوان دے ہار کیوں پر انہیں بابلاوین اڈ پڈ جاونا تیاں تے ہندیاں نے کنجا بابلاوین اینا پیار نہیں سی پاونا آخری جملہ سنو تے میرا سلام ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور گل سننا گل بڑی پیاری ہے تی کہندی ہے ابا جی کیڑی گلے گڈیاں تے پٹولے لے کے دیندہ سے
کیڑی گلے گڈیاں تے پٹولے لے کے دیندا سیں ہن پتہ لگا انہیں نازکاں نو ویندا سیں ہن پتہ لگا انہیں نازکاں نو ویندا سیں میں سا پرائی وے گل تو لکائی وے ایک دن باب لائے پینی سی جدائی وے ایک دن باب لائے پینی سی جدائی وے ایک دن باب لائے پینی سی جدائی وے آپ رو کہ مینوں کیوں ہرون باب لاوے نہ پیار نہیں سی پاونا تیاں تے ہندیاں نے کنجا باب لاوے انہوں ڈے پڑے جاونا او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ نظر جو بھی آیا بیگانہ بیگانہ بہت شوق تھا آپ کو دیکھنے کا شیر نگر والو یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ وآخر دعوانا ان الحمدللہ نہیں کری چلے ہوتا تو مڑ جدو نمبر لگے